اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الواقین فی عزاء الحسین اللہم احشرنا تحت اللواء الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین ربنا تقبل منا انکا انت السمیع العلیم بجاہ محمد وآلہ المعصومین دعاواں دی حق استجابت واسطے بآواز بلند صلوات عزاداری مظلوم کربلا دی حفاظت واسطے بھی مل کے بآواز بلند تر صلوات ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین علیہ السلام والصلوات الصلاة والسلام علی الحسن المعصوم المسموم وعلی حسین الغریب غریب اللہ مقتول اللہ مذبوح من الغفا سرنی پتران دیا لاشیاں چاچا کے تھکایا حسین کہیں بازو اکبر دی جوانی دا درد کہیں بازو عباس دے کٹے ہوئے بازوان دا درد اقلا و دم رہندہ یہ نائنا زہر نائنا برائر کدے گئے میڈے سونے شاہ سوارو اگے جو ایک دفعہ سنا کہیں بازو اکبر آویا کہیں بازو غازی آویا کہیں بازوانو محمد جائیں بڑے جے آوین آج ڈاویں دا دین ڈھال بھی ہے میں کلا رہ گیا میں آدھا اکبر دا بابا کلے رہ گئے مدد نو آوین زخمیوں مرہم کریں پیاس لگیے تھوا کو پانی پلاویں آدھے نہ پانی نہ مدد نہ مرہم ہائے اکبر دا بابا ستیوں ہی اللہ شانوں کیوں کھڑا سڑے رہے ایک تو جواب آدھے آدھے جاگو آدھی پئیے یاران دی رات میں مری وجڑا ہے میریاں بہنی اجڑ وجڑا ہے اما بعدو فقال الرحمن فی القرآن المجید بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ ونقص من الاموال والانفس والثمرات الصلوات میرا محترم اللہ نے امتحان نبیاں کول بھی گدے اللہ نے امتحان امامہ کول گدے جیویں امتحان زہرا دے پتر حسین دیتے ہے ایویں اللہ دی بھری کائنات چکائیں امتحان ایسا نہیں دیتا حضرت ابراہیم دا امتحان دیکھو جنہا اللہ نے مدت بعد جھولی آباد فرمائی آواز توحید ہے میرا ابراہیم وان اسماعیل نو گھن وان منائی
اندی کر قربانی ایک میرے راہ دے اتے قربان کر جنہ آئے نا جناب ابراہیم تے اسماعیل نو دسا او میرا خلقت دلائق تے سردار بچڑا تیرے باب خواب ڈٹھے انی ارا فی المنام ازباہو کا قربان اندکو اللہ دی راہ تے زبا بیا کرینا اے میرا بچڑا تیری کی منشا ہے اس لئے حضرت اسماعیل ہی نہیں آکھا یا آبا تزبا ہی نہیں ساکھا بابا میں کو زبا کر چھوڑ کامل تے اکمل ترین جواب دے کیا دے یا آبا تفعل بابا میرے ٹکڑے ٹکڑے کرنے نہیں میں اسماعیل حاضرہ لے آئے مناج قربانی واسطے زیادہ رو اتنی سونی قربانی ہوندی بھئی ہائی تو اس لئے جناب اسماعیل فرمیندر بابا میری آنکھیں تے پٹی بن جا بابا میری آنکھیں تے پٹی بن جا میرے پیری بن جا تو چھری چلے سے میرا جسم کمسی تے بابا خیال کریں میرا خون میرے کپڑا تے نہ لگے کیوں لے اللہ ترا ہو شفیقہ امی میری ماں دیکھسی تے برداشت نہ کر سنسی ازادرو ہویا بھی میں انہوں اسماعیل تے گردن تے چھری آئیے اللہ جنت جو دنبا بھیجے ہے دنبا زبا ہو گیا اسماعیل بچ گیا یہ ازادرو جنہ اسماعیل گھر واللہ نہ دے فقہ جناب حاجرہ نے گردن تے چھری دا گس ڈٹھے کچھ عرصہ زندہ رہیے 5 یا 3 دیاں تو زیادہ زندہ نہیں رہ سنگی میں آدھا حاجرات تیرے حوصلے تو کائنات قربان کراں تین فقط اسماعیل دی گردن تے چھری دا گاس رٹھے تے برداشت نہیں کر سکی اللہ جانے کی ہو جائیاں وڈے حوصلے دیاں مالکن کربلا دیاں ماما جیڑی آپ بیٹھیاں ٹرین دیاں ہیں نادیہ نکبر تیرا جنازہ کیڑے آسی اجر و کمل اللہ ایسا امتحان اور واب قلبی دا سار دے دشمن دیاں فوجاں جدا کر کے سٹے نا ماں دے خیمہ آلے پاسے ماں نے چاہے سار چمائے ود کیا کیتے دشمن دیاں فوجاں تو سٹ گیا دیئے جے کو ایک دفعہ حسین تو قربان کیتے ہوں دی ولا لوڑی کوئی ایسا امتحان ازادارو چڑھ پیا دا محرم دنی آج وزاری بیٹھے ہو اجڑ گئے سکینہ چڑھ پیا دا محرم دنی تے بہ گئی باغ نبوت لوٹی سارا دین پترا مہمانا بھیراوان دیا موتاں دا مکہ ہویا حسین ایک لاش چاہ کے آوے گنجے شہدہ رکھیا وطبئی چاہ کے آوے گنجے شہدہ ازادر اکبر دا بابا صبح تو لے کے عصر عاشور تک ضعیف کوئی نہیں لیکن ضعیفی اوہلے زیادی آئیے جنہ اکبر دی لاش چاہ کے آیا نا آدھا اکبر تو لے گئے میری آنکھیں دا نور مک گئے اجر و کمل اللہ ازادارو پتران تے بھیراوان دیا لاشاں غربت دا استغاثہ دیتے حل من ناصر ینصرنا ہے کوئی جڑا میری مدد کرے این استغاثے دا اثر یا دا بھینا دے ہوئے یا ہوں 6 مہینہ دے اصغر دے ہوئے جڑا 3 دیاں دا تسہات بنگوڑے جائی ازادارو میرا دل چاہتا ہے تنو اسے شہزادے دی غربت دے چند جملے سناوا ایڈا غریب ہے نائلی اصغر ماں لوری دے کیا کیا اصغر آول والداتو یرزینا اولادا ہننا ہولین کاملین اصغر اللہ دا قرآن دے ماما بالا نو دودھ سال دودھ پلاوین اصغر میں کیڑی مجبورا تکو 6 مہینے دودھ نہیں پلا سکتی جنہ مختار دی شئی آئیے نا مختار حسب معمول پچھا حرملا کربلا علی دیاں دیاں دے گلشن تے لٹ پئیے تین کیڑا ظلم کیتا ہے آدھے مختار نہ آپ رو نہ میں نو رو آدھے نہیں دے ساتھ صحیح آدھے مختار جے سننا ہے تو جگر تے ہاتھ رکھ جنہ میں کوفہ جو ڈرانا میں 3 تیر چاہیا نا انہا تریہاں تیران علی دیاں دے ویڑے دا بہو نقصان کی دے آدھے کیتا کہ ہی آدھے میں پہلا تیر اس لے مارے آئے جنہ جوان دے بازو نال کوئی نہیں
مشک دا دسما منہ جا دے میں تیر مارے جیڑا غازی دی مشک اچ نہیں آکھی جا لگے قربت دا ویلا آکھی چ تیر بازو کٹی گئے ہن اللہ جانے لحظہ گزاریا کیویں ہے المال عباس آدھے دوسرا تیر کڈا چلائی آدھے اسے لے چلائیں جنہ اکبر دا بابا سارے سجن مرا کھڑے نا تے آدھے میں تیر مارے حسین گھوڑے تے سوار آئی ایڈا زخمی آئی کہیں لے سجے لڑویں دائی کہیں لے کھبے لڑویں دائی آدھے میں تیر مارے جڑا حسین کو سینے جلگ گئے کنڈالے پاسے پار ہو گئے سامنے کٹھن دی کوشش کی دیئے نہیں کڑ سکا حسین تیر اپنی پیشانی کوچ رکھ کے کنڈالے پاسو تیر کٹ گیا دا نانا دیکھ میں کلا ودا مرینا آدھے او بے حیا دسا تیسرا تیر کدا چلائی آدھے اس سے لے چلائیں جڑا حسین دے ہتھاں تے 6 مہینہ دا اصغر رہا آدھے شہزادے دی حالت کیا ہے آدھے حالت تلزو ہوندی ہے مچھلی دی حالت جنہ مچھلی پانی جو باہر آوے نا کہیں لے تڑپ کے اس جا کہیں لے اس جا جنہ اے طاقت دی مک ونجے کہیں لے سجے کروٹ بدل دیئے کہیں لے کھبے چھوٹی اولاد آلے ہو جنہ اے طاقت دی مک ونجے کہیں لے منہ کھلیں دیئے کہیں لے منہ بند کریں دیئے اس حالت نو آدھن حالت تلزو 7ویں نو بانی بند ہوئے 8ویں نو اصغر دی پہلی حالت کہیں لے پینگے جو اس جا کہیں لے اس جا کدی ماں چاہے کدی بہنا چاہے نا رو کے آکھے نا اصغر آج مدینہ ہوئے اجرو کمال اللہ ناویندہ دن جڑے اصغر دی دوسری حالت کہیں لے سجے کروٹ کہیں لے کھبے چھوٹی اولاد آلے ہو جنہ چڑھائے نا ایو آج آلہ ریاڑا روزے عاشور اصغر دی حالت تیسری آئی منہ کھولے ہاتھ باندھ نہیں ہوندہ کہیں لے منہ کھلیں دا کہیں لے منہ بند کریں دا اجرکم اللہ ادادارو تے محققین علماء دینا حسین جائنا اصغر دی حالت تیسری نہیں چوتھی کیڑی حالت منہ کھولے ہاتھ بند نہیں ہوندا جے بند کرے ہاتھ کھلدا نا بابے چاہے فوج اشکیا دے سامنے آکھیا دیکھنے یا قوم قد قتلتم اخوانی وآل بیتی لوگو تسا میرے پوتری مارے نا تسا میرے مہمانی مارے تسا میرے ڈاڑی لاندے نادانی مارے نا اور کچھ نہ منگدا کیف استسکیل فابو ان یرحمونی ہکو گھٹ پانی دا دو چا میرا اصغر ڈاڑھا تس ہے ازادارو جنہ حسین پانی منگے نا فوج جہال چل مچ گئی ہے ایک کمینے حسین کو دیکھ کیا دینا حسین پیندہ آپ میں نا اصغر دا کریں نا بس ازادارو حسین پانی منگے جویں حرملہ کھڑا آئی نا شمیر دے نیڑے آئے شمیر آگیا دے حرملہ اکتا کلام الحسین حسین نو دے نا جواب 6 مہینہ دے شہزادے نو پلا نا پانی ازادارو سن سو این تیر او چاہے جڑا جنگاں دے وچ حیواناں نو ماریا ویندائی ازادارو این تیر کو چھک دیتی ہے تیر ڈھائے گئے وقت چھک دیتی ہے نشانہ بڑھائے تیر ڈھائے گئے ازادارو سن سو جڑا تیسری دفعہ تیر ڈٹھے نا ایک کمینہ حرملے دے نیڑے آئے حرملہ تو دا عرب دا وڈا تیر انداز ہے تیرے کولو تیر کیوں ڈھائے ویندے آدھے تو میری جھاتے ہوئے جڑا تیر نو چھک دے وانا کائنات دا لڑ حال ویندے ماں ہے یا بہنے ہکو وین کر گیا دیئے جھال جھال مار حالے دا بہنہ راج کے کھرایا بھی کوئی نہیں اجرکم اللہ رادارو ہی تیر چلائے تیر فراٹے مرندہ اصغر دے گلے جا لگئے ازادارو میرے استاد محترم بردے رانے جو اصغر دی شہادت اکبر نالو زیادہ اوکھی آئی
کیوں پردن جو اکبر دے حسین آیا اکبر نو برچھی لگ گئی آئی جیڑا قاسم تے آیا گھوڑے بھاج گئے نا جوڑ سلامت کوئی نینا جیڑا غازی تے آیا بازو قلم ہو گئے نا کیوں اصغر دی شہادہ زیادہ سخت آیا وجہ غازی تے آیا بازو قلم ہو گئے نا لیکن واحد مظلوم اصغر بابا قاتل دے دے در گوڑی لگ دے در عالم تیر کمار جپیندار تے بابا ویدار ادادارو تیر نکلے کمان جھوٹ بابا ویدار قیامت منظر جڑا تیر گلے چ لگیا اجرکم اللہ اجرکم اللہ دارو روایتاں ترائے ہیں محققین علماء نے لکھی نا پہلی روایت تیر گلے چل گیا ہے دوجی روایت تیر کان چل گیا ہے تیجی روایت تیر سر چل گیا ہے